اللہ لا الہ الا ہو اللہ شرے نشتے حقدار دا بندگے سوا داغنا الحی ہمیش جوندے دے القیوم انتظام کن کے رٹول عالم دے لا تاخذو سنۃ ولا نوم ننسی اغل را پر کاریو نخوب لہو ما فی السماوات وما فی الارض خاص داغ اختیار کیا سیزنا چی اسمانن کیا شریز مکہ کے من ذا الذی یشفع عنده الا باذنہ سوک دے آج سفارش اکڑے شیدہ پا مخی مگر پا اجازت دا یعلم ما بین ایدیہم وما خلفہم عالم نے اللہ پائے حالاتو چدی مخد دی اور سچی دین رسولیم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء انشیرا گیرول دی حصہ دا علم دا اللہ نام مگر قدر چ اللہ تعالی غاڑی وسع کرسی السماوات والارض رسید لدا دا کرسی ٹول اسمان نوزم کے تا فراخ دا کرسی اسمان نوزم کے تا ولا یعود حفظهما ونستڑکی اغلرا ساتنا ددیم وهو العلی العظیم واللہ تعالی اوشد دے اولوی شان والدے